السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ڈاکٹر الیاس عاجز، پنجابی چانن والا۔ میرے پچھے تسیں ویکھ رہے او سو والے دی نہر، ایہنوں نویں نہر وی کہیا جاندا اے۔ ایہدے بارے اج میں تہانوں انتہائی قیمتی تے اہم ترین گلاں دساں گا، جیہدے بارے تہانوں پہلاں نہیں پتہ۔ ایہنوں مرالہ راوی لنک نہر وی کہیا جاندا اے۔ مرالہ راوی لنک نہر پاکستان دیاں اہم رابطہ نہراں وچوں اک نہر اے۔ ایہہ نہر ضلع سیالکوٹ they had مرالہ ورکس توں نکلدی اے تے دریائے چناب دے پانی نوں دریائے راوی چ سٹدی اے۔ پاکستان دے آبپاشی دے نظام وچ اس نہر نوں بہت اہمیت حاصل اے۔ 1947 وچ جدوں پاکستان تے ہندوستان تقسیم ہوئے تے پانی دے معاملے تے دوواں وچ اختلاف پیدا ہویا۔ اپریل 1948 دے وچ بھارت نے مشرقی دریا جیہڑے سن پانی دے، اوہناں تے کنٹرول سخت کر دتا، جیہدے نال پاکستان دے کئی علاقے آبپاشی دے بحران دا شکار ہوئے۔ ایہہ صورتحال توں نپٹدے ہویاں پاکستان لئی زرعی لحاظ نال بڑی وڈی آزمائش سی۔ اس مسئلے دا مستقل حل لبھن لئی حکومت پاکستان نے فیصلہ کیتا کہ دریائے چناب توں پانی دریائے راوی تک سٹن لئی اک رابطہ نہر تعمیر کیتی جاوے۔ اس منصوبے دے نتیجے وچ مرالہ راوی لنک نہر کھودی گئی۔ ایہدی تعمیر 1952 وچ شروع ہوئی تے 1956 وچ مکمل ہو گئی۔ ایہہ منصوبہ حکومت پاکستان دے محکمہ آبپاشی نے ملکی ماہرین دی نگرانی وچ مکمل کیتا۔ ایہہ نہر مرالہ ہیڈورکس توں شروع ہوندی اے، جتھے دریائے چناب دا پانی کنٹرول کر کے نہر وچ چھڈیا جاندا اے۔ مرالہ ہیڈورکس ضلع سیالکوٹ دے شمال وچ واقع اے۔ پاکستان دے اہم آبی ڈھانچیاں وچوں اک ڈھانچہ اے۔ اس نہر دی کل لمبائی 100 کلومیٹر اے تے ایہدا مقصد دریائے چناب دے اضافی پانی نوں راوی تک پہنچانا، سیالکوٹ، گوجرانوالہ، نارووال، شیخوپورہ تے اوہدے آلے دوالے علاقیاں نوں سیراب کرنا اس نہر دا کم اے۔ مرالہ راوی لنک نہر پنجاب دی زراعت وچ ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدی اے۔ ایہہ نہر پاکستان دے انڈس بیسن ایریگیشن سسٹم دا اک اہم حصہ اے۔ ضرورت دے مطابق دریائے چناب توں پانی راوی دے وچ سٹدی اے تے آلے دوالے دیاں زمیناں نوں ایہہ زرخیز کردی اے، سیراب کردی اے۔ دوجی نہر جیہڑی نکلدی اے مرالہ توں، اوہنوں سمبڑیال والی نہر کہیا جاندا اے۔ ایہدا اصل نام اپر چناب کینال اے، جیہنوں عام طور تے اپر چناب کہیا جاندا اے۔ ایہدے بارے معلومات ایہہ وے کہ ایہدی تعمیر 1906 وچ شروع ہوئی سی۔ 1912 وچ ایہہ نہر مکمل طور تے تیار کر کے کھول دتی سی تے 1917 چ ایہہ صوبہ مکمل ہو گیا سی۔ اس نہر نوں برطانوی دور حکومت وچ ٹرپل کینالز پراجیکٹ دے تحت تعمیر کیتا گیا سی۔ اس منصوبے دے انجینئر برطانوی محکمہ آبپاشی دے نال تعلق رکھدے سن، اس لئی ایہنوں برطانوی حکومت نے ہندوستان چ تعمیر کیتا۔ اس نہر دا مقصد گوجرانوالہ، شیخوپورہ، کاموکے اور آس پاس دے علاقیاں دے وسیع زرعی رقبے نوں پانی فراہم کرنا اے۔ مرالہ ہیڈ ورکس جیہڑا اے، ایہدی مختصر تاریخ ایہہ وے کہ مرالے دے اتے پہلا ہیڈ ورکس 1906 وچ بنایا گیا، جیہڑا 1912 وچ مکمل ہو گیا، تاکہ اپر چناب کینال جیہڑی اے، پرانی نہر جیہنوں کہیا جاندا اے، اوہنوں پانی فراہم کیتا جائے۔ بعد وچ 1968 وچ ایتھے نواں مرالہ بیراج تعمیر کیتا گیا، جیہدی وجہ نال اپر چناب کینال اور مرالہ راوی لنک